السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وابن السبيل آمنت بالله صدق الله العظيم کہ جس بات بات نہیں سونے دی اس بات دے پلے کی تے جیڑا رب دی توحید نہ مننے اس کم ذات دے پلے کی تے جس رات اندر ذکر نہیں مولا دا اس رات دے پلے کی
جے کائنات چ توحید نہ ہووے او لوگو کائنات دے پلے کیے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، وحدائی، یکتائی، بادشاہی، شہنشاہی اللہ مالک العلام دی ذات خاص واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سرور کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تہاڈے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وآہل بیتہ وسلم دی ذات خاص واسطے۔ حضرات محترم، حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں نے کولوں ایک بندے نے سوال کیتا کہ اے علی رضی اللہ تعالی عنہ اے بتائیے کہ دوست اندر اور بھائی اندر فرق کیا ہے؟ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے جواب اندر ارشاد فرمایا اے آن والیا، دوست ہیرے دی مانند ہوندا ہے اور بھائی سونے دی مانند ہوندا ہے۔ پوچھن والے نو بڑا تعجب ہویا کہ عجیب بات ہے، ہیرا اور سونا دوست ہیرے طرح کی ہے اور بھائی سونے دی طرح کی ہے، سمجھ نہیں ہے۔ تو حضرت علی مولا کرم اللہ وجہ انہوں نے ارشاد فرمایا کہ دوست ہیرے دی مانند تاں ہے کیونکہ دوست دے نال جڑا رشتہ ہے دوستی ہوندا ہے، جڑا تعلق ہے دوستی ہوندا ہے، او اعتماد تے ہوندا ہے، بھروسے تے ہوندا ہے، وشواس تے ہوندا ہے۔ اور اگر او اعتماد ایک بار ٹوٹ جائے دوبارہ اس طریقے نہیں بن سکتا، جی میں ہیرا ایک بار ٹوٹ جائے دوبارہ اپنی اصلی حالت اندر نہیں آ سکتا۔ اور فرمایا بھائی سونے دی مانند ہے، سونا ایک بار ٹوٹے، 10 بار ٹوٹے، 20 بار ٹوٹے، حتیٰ کہ 100 مرتبہ بھی سونا ٹوٹ جائے تو سونا پھر بھی جڑ جاتا ہے۔ بھائی دا رشتہ بھائی دے نال بلڈ دا رشتہ ہوندا ہے، خون دا رشتہ ہوندا ہے، جنم دا رشتہ ہوندا ہے۔ بھائی دے نال بہت ہی ایک گہرا تعلق اور رشتہ ہے، کیونکہ بھائی بھائیاں دیاں باواں نے، ویر ویراں دیاں باواں نے۔ حضرات محترم، آج انشاءاللہ تبارک و تعالی تواڈے سامنے انتہائی اختصار دے نال ساڈے معاشرے دے اندر بڑھن والی غلطی، عروج تے آن والی ایک مسٹیک کہ جس دے اندر تقریباً ہر فرد و بشر ہی مبتلا ہے کہ بھائی نو بھائی دا احساس نہیں رہ گیا، بہن نو بہن دا احساس نہیں رہ گیا۔ ساڑیاں محبتاں پھکیاں پہ گئیاں نے، خون سفید ہو گئے نے۔ پہلے رشتے خون دے ہویا کردے سن، لیکن ہن رشتیاں دا خون ہون لگ گیا۔ آ جائیے نا منڈی دے اندر تو انہاں دے کولے منڈی دے وچ اپنی جتھے انہیں دکان لگائی ہوندی ہے تاجر نے، انہیں کچھ کلے اپنی ریڑی تے ٹوکری دے اندر رکھے ہوندے نے تو کچھ ایک سائیڈ تے رکھے ہوندے نے۔
سائڈ تے پے کیلے جدا جدا ہوندے نے، الگ الگ ایک ایک کیلا ہوندا ہے، تو انہاں دے کولوں ریٹ پوچھیا جائے، طلب کیتا جائے، تو جڑے گچھے دے نال کیلے ہوندے نے انہاں دا ریٹ 80 روپے 100 روپے ہوئے گا، تے جڑے گچھے تو بغیر ایک ایک پیا ہے، حالانکہ صاف ہے، ٹھیک ہے، کھان دے لائق ہے، لیکن پھر بھی وہ دا ریٹ 30 روپے 40 روپے ہوتا ہے۔ کیا وجہ ہے کہ وہ 80 روپے 100 روپے اس وجہ تو نے کہ وہ کیلے دوجیاں دے نال جڑے ہوئے ایک گچھے دے نال نے، تے دوسرے دا ریٹ تد کم ہے کیونکہ وہ اپنے شجر دے نالوں، اپنی شاخ دے نالوں، اپنے نال دے نالوں، اپنے قریبیاں دے نالوں جدا ہو گئے نے۔ تائیں تے ایک شاعر نے کیا ہے نا کہ پوستہ رہے شجر سے امید بہار رکھ، کہ جدو تک تو شجر دے نال رہیں گا، درخت دے نال جڑیا رہیں گا، تب تک تیرے تے بہار کی امید ضرور آئے گی۔ تو آئیے بڑے ہی اختصار دے نال چند گزارشات سماعت فرمائیے۔ میری دلی دعا ہے سارے رل کے آمین پڑھیا جے، اللہ پاک جو کچھ میں بیان کراں تو صحابہ سماعت فرماؤ، اللہ میرے سمیت سنو سارے انو اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، درود محبت نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک پنجابی دا شعر نبی کریم علیہ السلام دے درود پڑھن دے ثواب دی غرض دے نال اپنا کلام پیش کردا ہے کہ زمین دے ذرے فلک دے تارے، زمین دے ذرے فلک دے تارے، شجر دے پترے بارش دے قطرے، اے جبریل امین تیڈا دعوے کہ 1 سیکنڈ دے لکھویں حصے چ میں گن چھوڑے نا، اے جبریل امین تیڈا دعوے کہ 1 سیکنڈ دے لکھویں حصے چ گن چھوڑے نا، ایک احتشاماں دے بار بارے دریا سارے صحرا سارے، اے تیڈا دعوے اکھ جھپکن تو پہلے گن چھوڑے نا مل چھوڑے نا، اے جبریل امین تیڈا دعویٰ ناکام کراں تے وقت منے سے، تیری ذہانت دے کمپیوٹر نو جام کراں وقت منے سے، تیری ذہانت دے کمپیوٹر نو جام کراں وقت منے سے، کیلکولیٹ کرنا ثواب اس دا جڑا بندہ اس جاتے موجود بیٹھا ہے، نبی دا امتی نبی تے پڑھدا درود بیٹھا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنَ السَّبِيلِ، فرمایا کائنات دے لوگوں وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، ایک دے اس حصے دے اندر اللہ تعالیٰ نے کئی ایک حقوق بیان کیتے نے، کئی حق بیان کیتے نے، سب تو پہلا حق وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، سب تو پہلا حق جڑا میں ادا کرنا ہے، جڑا حق تو صحابہ اپنے ادا کرنا ہے، فرسٹ آف دا پوائنٹ پہلا حق فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت اللہ دی کرنی ہے، سجدہ اللہ نو کرنا ہے، رکوع اللہ لی کرنا ہے، قیام اللہ لی کرنا ہے، جبین نیاز نو اللہ دے سامنے جھکانا ہے، اللہ دی عدالت دے اندر جھکانا ہے، وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ
شیئا جن نے کناں نو سماعت عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جن نے اکھاں نو بصارت عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جن نے ہتھاں نو پکڑن دی قوت عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جن نے قدماں نو چلن دی توفیق عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جن نے دل نو دھڑکن عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جن نے تیرے تے میرے بلڈ اندر روانی عطا فرمائی گردش عطا فرمائی او دا حق ادا کرنا ہے، جنہیں تو چیز کھاویں میں کھاواں ساڑھے میدے اندر داوے میدے نو ڈائجسٹ کرم دی جن نے قوت عطا کی تھی او دا حق ادا کرنا ہے۔ اللہ کو اکبر اللہ حضرات محترم وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ۔ پہلا حق اللہ دے سامنے سب کچھ بیان کرنا ہے، قولی عبادت اللہ دی ہوئے، فعلی عبادت اللہ دی ہوئے، مالی عبادت اللہ دی ہوئے، قولی عبادتوں کی مراد اذان آئے مؤذن کہ اللہ اکبر، اذان مساجد سپیکر جواد آئے سارے کام چھوڑ کے اللہ دے سامنے آ جانا ہے، جھک جانا ہے، ادمان قولی عبادت اللہ اکبر اللہ تے جناب نا مالی عبادت کیڑی ہے، فعلی عبادت اللہ دے سامنے نماز ادا کرنی ہے، تے فعلی عبادت قولی عبادت تیرے تے میرے تے پریشانی آئے مصیبت آئے تکلیف آئے دکھ آئے اللہ دے سامنے اپنے دکھ نو رکھنا ہے، اللہ دے سامنے اپنی تکلیف نو رکھنا ہے، یہ قولی عبادت تے مالی عبادت دا کی مطلب ہے سبیل دودھ دی اللہ دے نا دی بکرا سوا اللہ دے نا تے نا کے دربارہ مزارہ والیاں دے نا تے اللہ کو اکبر کٹا سوا اللہ دے نا تے دیکھنا جا کے پکونیاں تے منڑیاں صرف اللہ دے نا تے مٹھے شربت دی سبیل صرف اللہ دے نا تے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ کو اکبر سب کو چلا لئی قولی عبادت اللہ لئی فعلی عبادت اللہ لئی مالی عبادت اللہ لئی اللہ والا کی کہندہ ہے خالقہ تیریاں سب مہربانیاں خالقہ تیریاں سب مہربانیاں مالکہ تیریاں سب مہربانیاں رازقہ تیریاں سب مہربانیاں نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑنا اس نو خالی جدو دی ہے اسی ہوش سنبھالی جدو دی ہے اسی ہوش سنبھالی مولا تیرے درد سوالی کسے ہور دے در جانا نہیں ہو خیرات تو ہی پانیاں مالکہ تیریاں سب مہربانیاں خالقہ تیریاں سب مہربانیاں اور مولا تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا مولا تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا جیڑ تیرے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو ویکھا شان تیرے نبی دیاں بیویاں دی اللہ تیرا قرآن ویکھا تیرے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں مالکہ تیریاں نے سب مہربانیاں اکبر اللہ حضرات محترم وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ
बिही शैया। पहला पॉइंट, पहला हक जड़ा असीं अदा करना है ते दूसरे हक वल लाना। आइए अज आपां अपने मौजू दे वल चलने आ। वबिल वालिदैन एहसाना, अपने वालिदैन दे नाल चंगा सलूक करना है, अपने वालिदैन दे नाल अच्छा वर्तना है, अपने वालिदैन दे नाल बेहतरीन सलूक करना है। वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया वबिल वालिदैन एहसाना। नंबर 3, वाबिजिल कुर्बा, वाबिजिल कुर्बा, वाबिजिल कुर्बा, अपने करीबी रिश्तेदारां दा ख्याल करना है, अपने करीबी रिश्तेदारां दे हक अदा करने ने, अपने करीबी रिश्तेदारां दे नाल अच्छा रवैया अख्तियार करना है, अपने करीबी रिश्तेदारां दे अंदर इंटरेस्ट लेना है। अल्लाहु अकबर लाज़रात मोहतरम, वाबिजिल कुर्बा, तेरे करीबी रिश्तेदारां दे अंदर सब तो पहले तेरा भाई है, तेरी बहन है, तेरा वीर है, तेरी बहन है, तेरी वीर है। हजरात मोहतरम, वाबिजिल कुर्बा, करीबी रिश्तेदारां दे अंदर अपने भाई दा ख्याल करना है। अल्लाहु अकबर, मेरी मिल्लत दा नौजवान बड़े फखर दे नाल बाजार अंदर खड़ा होके कहंदा है जी मेरे फेसबुक ते 10,000 फ्रेंड ने, अग ला के साड़ दियां तेरे 10,000 फ्रेंडां नू, अग ला दियां तेरी फेसबुक नू, दस तेरे 10,000 फ्रेंडां नू मैं की करा जे तू अपनी गली दे अंदर वसते अपने पिता दे नाल सलाम नहीं लेना, अपनी गली दे अंदर जिंदगी बसर करते अपने भाई दे नाल हथ नहीं मिलाना, जो तू अपने भाई दे नाल सलाम नहीं लेना, दस की करना है तेरे 10,000 फ्रेंडां नू, दस तेरे फेसबुक दे 10,000 फ्रेंडां नू की करा। मेरी ये बहना अपनी सहेलियां दे अंदर खड़ी बड़े फखर नाल कहनी है जी मेरियां फेसबुक ते 25,000 सहेलियां, अग ला के साड़ दे तेरियां 25,000 सहेलियां नू, जे तू अपनी बहन दे नाल ही चंगा नहीं बोलना, जे तू अपने भाई दे नाल ही अच्छा नहीं बोलना, जे तू अपनी बहन दे नाल ही चंगा सलूक नहीं करना। अल्लाहु अकबर लाज़रात मोहतरम, अज साडा मुआशरा किदे वाल चल पिया है, फेसबुक वाल चल पिया है, व्हाट्सएप वाल चल पिया है। जिन्हां दियां शक्लां नहीं वेखियां उन्हां नाल मुहब्बत करना है, ते जड़े मां जाए ने बाप जाए ने जिस रह दे अंदर इकट्ठे रह के आयो उन्हां तो दूर होए फिर देओ। वाबिजिल कुर्बा, वाबिजिल कुर्बा, अपने करीबी रिश्तेदारां दा ख्याल करना है। हजरात मोहतरम, आइए अगे गौर कीजिए ते किंज दा ख्याल करना है, अपने भाइयों दे नाल किंज दा सलूक करना है। आइए आ वेखिया जी अल्लाह दा कुरान दे आए एक नबी है जिदा नाम है हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम, अपने भाइयों दे नाल किंज दा सलूक कीता है, अपने वीरां दे नाल किंज दा रवैया तैयार कीता है। वीर वीरां दियां बावां होंदे ने, वीर वीरां दे बाजू होंदे ने, भाई भाइयां दी धड़कन होया करदी है। हजरात मोहतरम, आइए अल्लाह दे कुरान ते गौर कीजिए। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने बाप याकूब दे कोलों खोलिया, भाइयां ने यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे भाइयां ने, हसद दे पुजारियां ने, दिल अंदर हसद आ गया, हसद आ गया, पुगल आ गया, कीना आ गया, अदावत कदूरत नफरत पैदा हो गई हजरत यूसुफ दे बारे। अल्लाहु अकबर लाज़रात मोहतरम, बाप दे कोलों खोलिया लेके जा रहे सहरा दे वाल खिलन दी गरज दे नाल। बड़ा मारूफ वाकया तुसी सुनिया होया है, हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू ले जाके खूह दे अंदर सुट दिता है ते कहन लगे यूसुफ दा काम मुकिया। भाइयां ने यूसुफ नू खूह अंदर सुटिया, कहन लगे यूसुफ दा काम मुकिया। एक वेला आया बन के आए ने फकीर, अल्लाह ही अला कुल्ली शैइन कदीर। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने खूह अंदर सुटिया। अल्लाह ताला फरमाते ने यूसुफ परेशान नहीं होना, गमगीन नहीं होना, गमज़दा नहीं होना, तुसी परेशानी नहीं लेनी, तकलीफ नू दिल ते नहीं रखना। ए तुहाडे भाई, तुहाडे बरादर, तेरे वीर खूह अंदर जिन्ना गहरा सुटणगे मैं परवरदिगार उठा के उन्ना ही उच्चा कर देवांगा। मोहतरम कायनात दे लोगों गौर करना, जड़ी गल मैं समझाना चाहना दे वाला ये हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम गए ने
پرائم منسٹر بن گئے نے مصر دے، وزیر اعظم بن گئے نے مصر دے، تخت مصر تے بیٹھے نے حضرت یوسف علیہ السلام۔ اللہ اکبر اللہ، انج ویکھے دروازے کو انٹر ہو رہے نے بھائی، ویر اندر داخل پہ ہوندے نے، اللہ اکبر اللہ، یا اندر داخل ہوئے وجہ حضرت یوسف علیہ السلام دے بھائی دروازے تو انٹر ہو رہے نے، مصر دے داخلی دروازے تو داخل ہو رہے نے، انہیں تخت تے بیٹھے نے حضرت یوسف علیہ السلام، شہانہ انداز سر تے مصر دا پہنیا تاج، مصر دا پرائم منسٹر حضرت یوسف علیہ السلام۔ اللہ تعالیٰ فرماندے نے فعرفہم، ان بھائی داخل ہوئے نے، ویر نے پہچان لیا میرے بھائی آگئے، میرے بھائی آگئے، تے میرے بھائی آگئے نے کائنات دے لوگوں، ویر ویران دیاں باواں ہوندے نے، ویر ویرانوں بھلیا نہیں کر دے، بھائی بھائیانوں بھلیا نہیں کر دے، حالات جمتے آ جان بھائی بھائیان دے دلان دی دھڑکن نہیں رہندے نے، انہیں داخل ہوئے نے بھائی حضرت یوسف علیہ السلام نے پہچان لیا۔ میں ٹو دی پوائنٹ گل کراں، حضرت یوسف نے غلہ دیتا تے واپس چلے گئے، بعد اندر بنیامین نو لے کے آئے، ایک ترکیب دے نال، ایک سوچی سمجھی ترکیب دے نال حضرت یوسف نے بنیامین نو کولے رکھ لیا ہے، تو باقی بھائی واپس گئے نے، حضرت یعقوب علیہ السلام نو خبر سنائیے، حضرت یعقوب فرماندے نے میرے پترو پہلے میں یوسف دی جدائی برداشت کرتا رہا ہوں، ہن بنیامین دی جدائی بھی برداشت کرنی پے گی۔ حضرت یعقوب فرماندے نے میرے پترو لیاؤ نہ پین، لیاؤ کاپی، لیاؤ نہ مارکر، ایک لیٹر لکھو مصر دے بادشاہ دے نامے۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان چری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری، پڑھ بسم اللہ، پڑھ بسم اللہ، خط لکھا بادشاہ ملک مصر دیا تے بعد سلام تسانو، اے ملک مصر دیا بادشاہ تے یاد نہ تیرا نام سانو۔ حضرت یعقوب فرماندے نے مصر ملک دے بادشاہ تیرا نام ہی سانو نہیں ہوندا، اے نہیں پتا میرا بیٹا ہی تخت مصر دے بیٹھا ہے۔ اللہ اکبر اللہ، حضرات محترم کائنات دے لوگوں، حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اول یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی، کھیڈن گیا نہیں واپس آیا تے لگی نہ خبر کائی، کھیڈن گیا نہیں واپس آیا تے لگی نہ خبر کائی، سنیا جنگل بگیاڑا کھادا تے یوسف دل بر جانی، کرتا اس دا لہو دا بریا تے ساڑے کول نشانی۔ حضرت یعقوب علیہ السلام نے لیٹر لکھے ہے، خط لکھے ہے، این یوسف دے وال روانہ کر دیتا ہے مصر دے بادشاہ دے وال، این بھائی آئے نے، این سامنے لیٹر لکھایا ہے، اے ملک مصر دے بادشاہ، اے ساڑے باپ نے تیرے وال ایک چٹھی لکھی ہے، خط لکھے ہے، لیٹر لکھے ہے۔ حضرت یوسف فرماند نے پکڑو نہ لیٹر، خط پکڑ کے لے آؤ۔ حضرت یعقوب علیہ السلام لکھا رہے نے، لکھیا خط آئے یوسف علیہ السلام دے کول، ہج ویکھے یعقوب علیہ السلام دے الفاظ ویکھے نے، تڑپ گئے نے، اکھاں چوان سوا گئے نے، فرماندے نے دسو یوسف نال کی کر دے رہے ہو، کی کر کے آئے ہو یوسف علیہ السلام دے نال۔ ہج بھائیاں نے ویکھیا پیرا تھلیوں زمین نکل گئی، کہنے لگے 40 سالہ دا عرصہ گزر گیا ہے، جو یوسف کتے آیا، خودیاں تے ہڈیاں بھی نہیں مل دیاں۔ لاکھوں اکبر اللہ، تے حضرت یوسف علیہ السلام بار بار
سوال دہرائی جا رہے نے. ایک نے جرت کیتی ہے پوچھدا ویکھے نا انج لگدا ہے جویں بابا یعقوب گلاں پیا کردا ہے. اس دے ہتھاں دے لہرام دا انداز, اندی زبان دے الفاظ, ایدا سٹائل انج لگدا ہے جویں بابا یعقوب بھی بیٹھا ہویا ہے. ایک نے جرت کیتی ہے کہن لگا قالو انکا لانت یوسف لانت یوسف, کدے تو یوسف تے نہیں ہے, کدے تسی یوسف تے نہیں ہو. حضرت یوسف فرماندے نے آنا یوسف. بھائیاں دی ندامت نو ویکھیا, بھائیاں دے سارے جھک کے ندامت نہیں ویکھ سکے. حضرت یوسف علیہ السلام فرماندے نے آنا یوسف, ہاں میں یوسف ہاں, ہاں میں یوسف ہاں. تے حضرت یوسف فرماندے نے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم یغفر اللہ لکم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. حضرت یوسف فرماتے نے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم. میرے بھائیو میں تانوں معاف کیتا ہے, معاف کیتا ہے. ویر ویراں دیاں گل کے بولو, ویر ویراں دیاں, ویر ویراں دیاں باواں, ویر ویراں دے دردی, ویر ویراں دے دردی نے ہوندے, ہت ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں. اللہ اکبر. حضرات محترم حضرت یوسف علیہ السلام فرماندے نے میرے ویرو جاؤ جڑا کوئی تسا میرے تے کیتا میں بھی تانوں معاف کیتا. میں دعا کرنا اللہ بھی تھوڑے تے رحم کر دے. ویر بنا دے کونوں بدلے نہیں لیندے, لیکن اتھے تے گنگے الٹی چل رہی ہے, او پٹھی نہر پہ رہی ہے, دریا پٹھے بہ رہے نے. فٹ فٹ دے بھائیاں دا قتل, فٹ فٹ دے بڑے بھائی دا گریبان پکڑنا, انچ انتے بڑے بھائی دی داڑھی نو کھنگالنا, انچ انتے بڑے بھائی نو دبکے مارنے. اٹھاؤ نیوز, اٹھاؤ آج دے اخبارات, اٹھاؤ ساڈا معاشرہ کیڑی طرف چل پیا ہے. ویکھیے حضرت یوسف علیہ السلام کیڑی یونیورسٹی اندر پڑھے, کیڑے کالج اندر پڑھے, کیڑے جناب نا سکول اندر تعلیم حاصل کیتی. فرماندے نے بھائیو جڑا تسا میرے تے ظلم کیتا میں او بھی معاف کر چھڑیا ہے. رب کو دعا کرنا اللہ بھی تانوں معاف فرما دے. اللہ اکبر. حضرات محترم انج نہ کریا کر, ایک فٹ دا کیڑا رولا ہے, اپنے بھائی دا گریبان نہ پکڑیا کر. وابی ذل قربا, وابی ذل قربا, وابی ذل قربا. تیرے قریبی رشتہ داراں دے اندروں سب تو قریبی تیرا بھائی ہے, تیرا بھائی ہے. اللہ اکبر. اللہ دا قرآن دوسرا مقام فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُمْ مِنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ. فرمایا اے میرے محبوب پیغمبر وَيَسْأَلُونَكَ, سوال کر دینے, سوال کر دینے تواڈے کولوں کس چیز دا سوال کر دینے. اے اللہ سانو دسنا نبی اسی خرچ کتھے کریے. میرے پیغمبر فرماندے نے ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین. سب تو بہترین خرچ, سب تو بیوٹیفل خرچ, سب تو اچھا خرچ, سب تو بہتر خرچ, سب تو برتر خرچ کرنا فللوالدین, اپنے والدین تے خرچ کرنا ہے, اپنے بوڑھے ماں باپ تے خرچ کرنا, والاقربین تے اس تو بہتر, اس تو بعد جڑا بہتر خرچ ہے اپنے جناب نا بھائیاں تے خرچ کرنا ہے, اپنے بیراں تے خرچ کرنا ہے, اپنیاں بہناں تے خرچ کرنا ہے. اللہ کو اکبر. حضرات محترم بڑے بھائی دا گریبان نہ کھنگالیا کل, بلکہ اپنے بھائیاں دا فائدہ سوچیا کر. کنج دا فائدہ آ ویکھیا جے آئے کون نبی دے نال ملاقات کران لگا, انہاں دا نام ہے حضرت سیدنا موسیٰ علیہ السلام. حضرت موسیٰ نو اللہ تعالیٰ فرماندے
نے موسیٰ اسی تنو نبوت دیتی رسالت دیتی اسانے تنو جناب نا پیغمبر بنا دیتا ہے اسانے تنو رسول بنا دیتا ہے نبوت دا تاج تنے سر تے رکھ دیتا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے دعا کر دے نے فرمایا قال رب اشرح لی صدری ویسرنی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی انہیں تک دعا کی تھی تے اگلی دعا سنے آجے ہارون اخشدد بہ ازری واشرکہ فی امری کی نسبحک کثیرا انک کنت بنا بصیرا قال قد اوتیت سؤلک یا موسیٰ محترم اللہ تعالیٰ فرمان دینے موسیٰ اساں تنو نبوت دیتی ہے تنو رسالت عطا کیتی ہے اللہ دے نبی موسیٰ فرمان دینے اللہ میں نو نبوت دیتی ہے میرے بھائی ہارون نو میں نبوت عطا فرما دے ہائے کنا بڑا فائدہ سوچے ہے کنا بہترین فائدہ سوچے ہے اللہ کو اکبر اللہ ساڑھا کی حال ہے اسی توے تے پیاں بائی دیا روٹیاں کھچ لینے سامنے چنگے رج پئی روٹی بائی دی کھچ لینے لکمہ منہ اندر جا رہے ہوندے اسی باہر کھچ لینے اسی بڑے چھوٹے بائیاں نو دب کے لاندے پھرنے حضرات محترم میں جنا کریا کرو انج دا فائدہ سوچیا کرو جویں حضرت موسیٰ علیہ السلام دا فائدہ سوچے ہے اپنے بھائی ہارون دا فائدہ سوچے ہے تے اللہ نو انداز اتنا پیارا لگا اللہ نو الفاظ اتنے پیارے لگے اللہ نو دعا اتنی پیاری لگی اللہ نو موسیٰ دے زبان اتنی پیاری لگی اللہ تعالیٰ فرمان دینے قال قد اوتیت سؤلک یا موسیٰ وَلَقَدْ مَنَنَّا عَلَيْهِ مَرَّةً أُخْرَى فرمایا ہے موسیٰ جا سا تینوں میں نبوت دے چھڑیے تیرے بھائی ہارون نو بھی نبوت دے چھڑیے ایڈی بڑی چیز اللہ سے کلو مان کے حضرت موسیٰ نے اپنے بھائی لے خریدی ہے اپنے بھائی دے لے خریدی ہے اپنے بھائی لے ہے حضرت موسیٰ علیہ السلام نے ساڑھے کو دے گنگے اٹھی چل رہی ہے اسی پتہ نہیں کس سری دے وچوں گزر رہے ہاں سانوں اپنے بھائی دا احساس ہی نہیں اپنے بھائی دے نال کوئی تعلق ہی نہیں ماضی قریب دی گل ہے چھوٹی جی گل تو پینچرانی دکان تے بھائی اٹھیا ہے انہیں پانا پکڑ کے پتہ نہیں کلہاڑی پکڑ کے اپنے بھائی دا قتل کر چھوڑیا ہے ساڑھی تک اندر یہ اٹھی چل رہی ہے اللہ کو اکبر اللہ حضرات محترم ذرا ہاتھ کھڑا کر کے وعدہ کرو آج اسی بھائیاں دے بھائی ہاں ہاتھ کھڑا کر کے وعدہ کرو بھائیاں دے گج کے بولو بھائیاں دے ویران دے ویر ویران دیاں بابا نے اللہ کو اکبر اللہ حضرات محترم کائنات دے لوگو بلکل این دیاں گلنا ویکھیا جے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غزوہ لڑ رہے نے جنگ لڑ رہے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بڑا ایمان افروز واقعہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ڈھال کولے تلوار کولے بڑی دلیری دن لڑ رہے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے انج ویکھیا کیے حضرت عمر دا بھائی حضرت زید بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وہ لڑ رہے نے بڑی دلیری دنال کافرہ دیا گردنا اڑائی جا رہے نے چھوٹے پائیں جا رہے نے موچھے پائیں جا رہے نے ڈھائی جا رہے نے سارے کافرانوں تے حضرت زید بن خطاب دے کل تلوارے ڈھالے کوئی نہیں تلوار ناری وار رکھ دینے تلوار ناری وار کر دینے حضرت عمر فاروق نے وکھیا اے لڑتے لڑتے قریب گئے جدت کر کے حضرت زید بن خطاب دے بولے نیڑے گئے قریب گئے فرماندے نے زید اب میرے کوئی ڈھالے تو لے لے یہ دن لڑ تیرا فائدہ ہو جائے گا حضرت زید بن خطاب فرماندے نے عمر فاروق جی ہے میرے بھائی جان میں ڈال نو کی کرنا ہے جے میرا بھائی ڈھال تو بغیر لڑے گا میں ڈال نہ لڑا تسی ڈال تو بغیر ہی لڑ دے رہو حضرت عمر فاروق نے اصرار کیتا ہے زید بن خطاب نے قبول نہیں کیتا حضرت عمر فاروق نے ڈھال اتاری ہاتھ اندر پکڑی اینڈ سٹ چھڑی فرماؤ دینا زید اگر تو ڈال نال نہیں لڑنا کفار دینا تے عمر نے بھی ڈال تو بغیر ہی لڑنا ہے اللہ لالا ویر ویران دیاں
गज के बोलो वीर वीरां दियां बावां वीर वीरां दे दर्दी इंज दा प्यार होना चाहिए भाइयों दे दरम्यान अंदर इंज दी मुहब्बत होनी चाहिए भाइयों दे दरम्यान अंदर हजरात मोहतरम हजरत उमर फारूक ने मिसाल कायम कर छड़ी है कायनात दे लोगों आइए अगे गौर कीजिए इत्थों तक की बस नहीं हल्ला वाला कहंदा है साडा बनिया रह वीरावां दा एक दूजे दे नाल प्यार नवे नवे अशार ने गज के बोलो सुभान अल्लाह साडा बनिया रह वीरावां नाल एक दूजे दे नाल प्यार साडा बनिया रह वीरावां दा एक दूजे दे नाल प्यार भाई भाइयां दियां बावां ने हुंदियां वीर वीरां दियां बावां ने हुंदियां ए जग सारा कहंदा ए वीर वीरां दियां बावां ने हुंदियां ए जग सारा कहंदा ए औखे वेले कोल बंदे दे औखे वेले कोल बंदे दे बिना भाई ना कोई खलोंदा ए एक दूजे लई जान देन लई एक दूजे लई जान देन लई रहिए सदा तैयार साडा बनिया रह वीरावां दा एक दूजे दे नाल प्यार साडा बनिया रह वीरावां दा एक दूजे दे नाल प्यार ना वंडनी ए जमीन असी ना वंडनी ए जमीन असी ना कदे ना वंडनी ए जमीन असी ना दो दो वेड़े करने ने ना वंडनी ए जमीन असी ना करने दो दो वेड़े ने वंडने रहना वंडते रहना दुख सुख असी वंडते रहना दुख सुख असी ते हासे लाने साडे नेड़े ना करना कदे झगड़ा ना करना कदे झगड़ा ना असी करनी है तकरार साडा बनिया रह वीरावां दा एक दूजे दे नाल प्यार वा आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।